شرک بدت دی چھوڑ میاں دل نال خدا دے جوڑ میاں منہ مشرکاں والوں موڑ میاں پڑھو لا الہ پڑھ لو لا الہ تے گل سن لے اس جگ تے کسے نہ رہنا ہے آخر زندہ قبری پینا ہے اے انت منارہ ٹہنا ہے پڑھو لا الہ الا اللہ سدا باغ نہ بلبل مور میاں سدا نہیں جوانی زور میاں سدا مست الست نہ توڑ میاں کہو لا الہ الا اللہ اے چلو چلی دا ڈیرا اے جوگی والا پھر آئے اے گھر نہ تیرا تے نہ میرا اے کہو لا الہ الا اللہ تیرے کول پیارے روون گے رو رو ہنجو ہار پرون گے سب دور تیرے تو ہون گے کہو لا الہ الا اللہ دنیا تے عقیدہ توحید دی پہلی شک لا الہ الا اللہ گزشتہ جمعے دے اندر میں بیان کیتی سی اور اس تو بعد توحید دی پہلی شک جڑی ہے نا جڑیاں اقسام نے توحید دیاں انہاں دے وچوں پہلی ہے توحید فی الربوبیت کہ اللہ نو ہر حال دے اندر اپنا رب مننا ہے رب دا معنی کی ہے جتھے جتھے مخلوق وس رہی ہے او دی تباہ دے مطابق عربی چ دین والے نو رب کہندے نے مخلوقات کنیاں کو نے محدثین نے لکھا 18,000 مخلوق ہے بعد نے کیا 70,000 مخلوق ہے حافظ ابن کثیر رحمہ اللہ فرماندے نے وما یعلم جنود ربک الا ہو لشکر اور مخلوقات دا علم دنیا دے کسے جن انسان دے کول نہیں صرف رب رحمان دے کول تے لفظ رب دا ہی رولا رہا ہے عربی دے اندر باپ نو اب باندے نے ایک رب ہے تے دوجا اب ہے کسے نو بھی پوچھو کہ تیرے ابے کنے نے انہیں کہنا ایک کی کدی کسے نے کہا میرے ابے دو نے بولو بھی یار بولو کیا کسے یہودی نو پوچھو سکھ نو پوچھو عیسائی نو پوچھو ہر ایک کہندا ہے کہ میرا ابا ایک ہی تے باپ ہوندا بھی ایک رب انہوں کہندے نے جڑا ڈائریکٹ رزق دے رہا ہے اب نو تے اب دے ذریعے رزق پہنچ رہا ہے اولاد تک اولاد نو پالن دا سبب کون بنیا ہے اب تے اب نو رزق کنے دیتا ہے بولو رب نے اچھی بولو کنے دیتا ہے رب نے رزق دیتا ہے ہن جدے ذریعے رزق تیرے میرے تک پہنچے ہے او دے نہ تینوں زمین تے دوجا اب وارا نہیں کھاندا تے جیڑا تینوں آسمان تو ڈائریکٹ ہر چیز دے رہا او دے نہ کئی رب بنائی پھر رہا او دے نہ کئی داتے بنا لینی کئی مخلوق کئی مشکل کشا تے حاجت روا بنا لینی آئیے نا ذرا قرآن وال غور کیجئے اللہ نے عالم ارواح کے اندر پہلا وعدہ جرا لیاؤ کی سی بولو وہ بھی کی سی بولو وہ بھی پوچھا سی الستو بربکم ساریاں روحاں نو کٹھیاں کیتا توجہ میرے وال اللہ فرماندے نے وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَىٰ شَهِدْنَا أَن تَقُولُوا يَوْمَ الْقِيَامَةِ إِنَّا كُنَّا عَنْ هَٰذَا غَافِلِينَ اللہ فرماندے نے جدو اللہ نے عالم ارواح دے اندر قیامت تک جنیاں روحاں ہونیاں نے ساریاں روحاں نو اللہ نے بنا کے عالم ارواح دے اندر کٹھیاں کر دیتا ہے ہن قیامت تک انسانیت دا جڑا سلسلہ ہے یہ جاری اور ساری رہے گا تے رب نے نا انہاں روحاں ساریاں نو کٹھیاں کیتا وچے یہودی نے وچے عیسائی نے سارے وچ نے تے اللہ دے نے الستو بربکم
کیا میں تھوڑا رب ہے وا کہ نہیں؟ کیا میں تھوڑا مشکل کشا ہے وا کہ نہیں؟ کیا میں تھوڑا داتا ہے وا کہ نہیں؟ کیا میں تھوڑا گنج بخش رنج بخش لجپال ہے وا کہ نہیں؟ کیا میں تھوڑا مختار کل ہے وا کہ نہیں؟ کیا میں تھوڑا غوث اعظم ہے وا کہ نہیں؟ سارے ہی بے یک زبان جواب دیندے نے کالو بلا، اللہ جی کیوں نہیں؟ تسی ساڈے رب، تسی ساڈے مشکل کشاؤ، تسی ساڈے حاجت رواؤ، شہیدنا۔ اللہ پھر سوال کر دینے، ایک سال واسطے تھوڑا رب ہاں، یا 10 سال واسطے، یا 20 سال واسطے، یا 100 سال واسطے، یا 1000 سال واسطے؟ نہیں نہیں اللہ جی، قالو بلا شہدنا ان تقولوا یوم القیامہ، اللہ جی تسی قیامت تک ساڈے رب ہو، ساڈے مشکل کشا تے حاجت رواؤ، تے جدو دنیا تے آئے پھر داتے بھی کئی بنا لے، مشکل کشا بھی کئی بنا لے، مختار کل بھی کئی بنا لے، غوث اعظم بھی کئی بنا لے، لجپال بھی کئی بنا لے، غریب نواز بھی کئی بنا لے۔ اے ویکھ لے رب کبریا دی قسم کھا کے کہنا، اس دور دے اندر عالم ارواح والے وعدے تے کوئی پکا نظر آئے گا تے صرف اہل حدیث ہی نظر آئے گا۔ اسی مر سکنے ہاں رب تو علاوہ کسے نو مشکل کشا، بولو تے صحیح، کسے نو حاجت روا نہیں کہہ سکتے۔ آئیے ذرا غور کیجئے، اتھے وعدہ تے کیتا ہے، میں بھی کیتا ہے، تساں بھی کیتا ہے، لیکن حضرت آقا علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، ذرا غور کریا جے، جیڑی بھی عبادت کدے واسطے وہ اچھی بولو، اللہ واسطے۔ اللہ کون ہے؟ پوری کائنات دا رب ہے۔ رب دا معنی پالن والا ہے، رب دا معنی رزق عطا کرن والا ہے، رب دا معنی ہے جتھے جتھے مخلوق وس رہی ہے او دی تباہ دے مطابق دین والے نو عربی چ رب باندے نے۔ تے اج میرے مگر ہی چل دے آیا جے، پارا 18واں نکل آیا ہے، تے اللہ میں تیرے قرآن تو لکھ وار قربان جاواں۔ اللہ نے اعلان بڑا کمال کیتا ہے، اللہ فرماندے نے میرے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا، اینا مکے والیاں نو پوچھو نا زمینہ دا مالک کون ہے؟ کل من الارض ومن فیہا ان کنتم تعلمون سیقولون للہ قل افلا تذکرون۔ اللہ فرماندے نے سونیا اے جڑے مکے دے مشرک نے، انہاں نو پوچھو زمیناں دا مالک کون ہے، زمیناں نو پیدا کرنے والا کون ہے؟ تے اے کہن گے اللہ۔ کی کہن گے؟ اللہ۔ قل من رب السماوات السبع ورب العرش العظیم۔ انہاں نو سونیا پوچھ آسماناں دا رب کون ہے، 7 آسماناں نو پیدا کرن والا کون ہے، تے عرش عظیم دا رب کون ہے، مالک کون ہے؟ یہ اپنی زباناں دے وچوں کہن گے سیقولون للہ۔ پہلو کیا انہوں نے پوچھا زمینہ دا مالک کون ہے، رب کون گے؟ یہ کہن گے اللہ۔ پھر انہوں نے پوچھ 7 آسمانہ دا رب کون ہے، یہ کہن گے اللہ۔ تے جوئے دے اندر ہے عرش عظیم دا رب کون ہے، یہ کہن گے اللہ۔ تے سونے انہوں نے کہہ پھر قل افلا تتقون، اے جڑا رب دی ذات نہ شرک کر دے ہو، تسی شرک کر دے ڈر دے نہیں؟ کیوں شرک کر دے ہو؟ کیونکہ مشرکین مکہ دا عقیدہ سی نا کہ اے جڑے ساڈے نے نا الہ مشکل کشا حاجت روا مختار کل، انہاں دی اسی پوجا تاں کرنے ہاں، اے سانو رب کول پہنچان دا ایک ذریعہ نے۔ ساڈی انہاں بابیاں دی اگے تے بابیاں دی بولو بھی یار ان کی ہے۔ اج دا مشرک بھی یہی کہندا ہے نا بھئی فلانے بابے نو تاں مننے آ ساڈی سندا نہیں تے بابیاں دی۔ تے رب کی آندے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي
अन्नी फ़इन्नी करीब उजीबु दावत दाई इज़ा दान फलयस्तजीबू ली वलयुमिनू बी लअल्लहुम यरशुदून। मुशरक दी मत मारी है, आंदा कबर वाला सुनदा डायरेक्ट, इथों अली हजवेरी सुनदा डायरेक्ट, पीर अब्दुल कादर जिलानी सुनदा डायरेक्ट, फलां बाबा सुनदा डायरेक्ट, ते रब दी वारी आई है, रब डायरेक्ट नहीं सुनदा। ते अल्लाह ने मेरे महबूबा जो सवाल करते हैं मेरे बंदे मेरे बारे इन्होंने कहा मैं बिल्कुल करीब हाँ। अल्लाह कितना को करीब है? मीनारे पाकिस्तान भी करीब है, बोलते नहीं। बत्ती चौक भी करीब है, मुगलपुरा भी करीब है। फरमाया 2 उंगलां भी करीब ने। अल्लाह जी तुसी किन्ने को करीब हो? फरमाया नाहनु अकरबू इलैहि मिन हबलिल वरीद, मैं तेरी शाह रग तो भी नेड़े हाँ। जात दे इतबार ना अल्लाह किथे वे? बोलो बोलो किथे वे? अर्श ते सुनन ते वेखन ते इतबार ना तेरी मेरी शाह रग तो भी नेड़े वे। ते मुशरक मिसाल देंदा डीसी नू मिलना होए चपड़ासी दी लोड़ है, कोठे ते चढ़ना होए ते पौड़ी दी। बोलो ते रब पौड़ियां वर्गा चपड़ासियां वर्गा और बोलो डीसियां वर्गा। फला तजरीबु लिल्लाहिल अमसाल, अपने रब दे नाल मिसालां बयान ना करया कर। तेरा रब डीसियां वर्गा नहीं, कोई कोठियां वर्गा नहीं। अल्लाह दे ने मैं तेरी शारग तो नेड़े आ, मेरा मैं सुनन ते वेखन दे इतबार ना तेरी शारग तो नेड़े आ, लेकिन मेरा सुनना भी ला महदूद है ते मेरा देखना भी ला महदूद है। इंसाना तेरा सुनना महदूद है, देखना महदूद है। अल्लाह तेरा सुनना ते देखना किन्ना कुला महदूद है। फरमाया काली शाह चट्टान होए, चट्टान दे थल्ले काली कीड़ी चलदी होए ते कारी रात होए, मैं कालियां रातां च अरशे मुअल्ला तो चलन वाली उस कीड़ी नू वेना भी हां ते ओदे कदमां दा खराग भी सुनना वा। ते तू मेरे को बच के किथे जा सकदा? बोलो नाहनु अकरबू, बोलो भी मिन हबलिन वरीद, मैं तेरी शाह रग तो नेड़े। ते फिर जिस बोली च भी पुकार मैं सुनना, कोई पंजाबी च पुकारदा है, कोई सिंधी च, कोई हिंदी च, कोई बलोची च, बोलो कोई अंग्रेजी च, कोई फारसी च। और जब पीर अब्दुल कादर जिलानी नू पुकारेगा उन्होंने दी ते ज़बान ही अरबी है, उन्होंने पंजाबी दी समझ ही नहीं आनी। बोलो भी की हो गया जो आनी है समझ, उन्होंने समझ ही नहीं आनी। जे किसी नू बाबे होर नू पुकारेगा, जे सऊदी अरब वाले ने वो अरबी च पुकारनगे ते हजरत अली हजवेरी नू अरबी दी समझ। दुनिया का एक कोई मालक है जिहड़ा कायनात दियां सारियां बोलियां ही समझदा है। वो कौन है? उची बोलो, फिर बोलो कौन है? अल्लाह दी जात है। ते गल बड़ी कमाल दी है, सिंधी विच बोल या पंजाबी विच बोल, पश्तो विच बोल या दवाबी विच बोल, सिंधी विच बोल या पंजाबी विच बोल, पश्तो विच बोल या दवाबी विच बोल, हिंदी विच बोल या बंगाली विच बोल, चीनी विच चीनी या मलाई पुर्तगाली विच बोल, बोल अंग्रेजी या फारसी च बोल, उर्दू सुरैकी या बनारसी च बोल, सारियां दी अल्लाह ही पुकार सुनदा, वारो वारी नीओ इको वार सुनदा। ये नहीं आंदा कि मेरा फोन मसरूफ है भी दूजा जे गल कर रहा बाज करो। बोलो इत्थे हाँ एक फोन ते गल करनी होए ना, मियां साहब इधर मेरे वेखो, फोन ते गल करनी होए ना ते आने यार होल्ड रख मैं दूजे पासे गल कर ला, ते अल्लाह आंदे ने 24 घंटे कायनात दी सारी मखलूक मैनू पुकार दी है, मेरा फोन ईजी है बिजी नहीं। जदों पुकारना जिस टाइम पुकारना मैं सारे दियां पुकारा सुनना भी ते जवाब भी देना वा। कौन देंदा? उची बोलो, अल्लाह कल्ला देंदा। ते गल वे सारियां दी अल्लाह इको वार सुनदा, वारो वारी नीओ इको वार सुनदा, सारियां दी अल्लाह ही पुकार सुनदा, वारो वारी नीओ इको वार सुनदा। ओ कहंदा नहीं ठहर जाओ साई वाल वाले हो, तुसी पहला बोलो खाने वाल वाले हो।
وہ کہندا نہیں جے ٹھہر جاؤ سائی وال والےو تسی پہلا بولو خانے وال والےو وہ کہندا نہیں جے ٹھہر جاؤ لاہور والےو تسی پہلا بولو پشور والےو وہ کہندا نہیں جے ٹھہر جاؤ سکھر والےو تسی پہلا بولو پکھر والےو تے گل بڑی با کمال جے اللہ اکبر راہ والی چپ بولو گکھڑ والےو وہ کہندا نہیں جے ٹھہر جاؤ قصور والےو تسی پہلا بولو پسرور والےو خاکی ناری چپ بولو نور والےو نہ او اوکھے نیڑے آ جاؤ دور والےو نہ لین نہ قطار نہ توں تکرار نہ ویلا مخصوص نہ منگل ایتوار انہوں جدوں بھی پکارو پکار سندا ستار تے غفار او جبار سندا اللہ سانو اپنے کولوں ہی منگن دی توفیق دے او دے کولوں منگنا ہے کسے منگتے کولوں منگنا جنہیں آپ کھاتا منگ کے انہیں منگتا ماریا بولو بھی جنہیں آپ کھاتا منگ کے انہیں منگتا ماریا تنگ کے یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لأجل مسمى ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر اگے ان تدعوہم لا یسمعوا دعاءکم فلو سمعوا مستجابوا لکم ویوم القیامہ یکفرون بشرککم ولا ینبئک مثل خبیر یا ایہا الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید دناں نو راتاں جی داخل کون کردا ہے اینو ہی رات باندے نے کدی راتاں لمیاں تے دن تے کدی دن لمے تے راتاں چھوٹیاں یہ راتاں دے دناں دے اندر تغیر و تبدل کون کردا ہے اللہ تے اللہ دے نے کل ارائیتم ان جعل اللہ علیکم اللیل سرمدا الى یوم القیامت من الہ غیر اللہ یاتیکم بضیاء افلا تسمعون قل ارائیتم ان جعل اللہ علیکم النہار سرمدا الى یوم القیامت من الہ غیر اللہ یاتیکم بلیل تسکنون فیہ افلا تبصرون ترجمہ کیے قیامت تک اگر میں رات پا دیا من الہ لیا سارے لاہور دے بابے کٹھے کر بولو سارے بابے کٹھے کر اللہ دا چیلنج ویکھو کتنا بڑا ہے اللہ دے میں قیامت تک رات پا دیا من الہ تیرا الہی جڑا میری رات نو دینی بنا دے لیاؤ اللہ دے جے قیامت تک میں رات پا دیا تے دن کو نہیں چار سکتا یہ قیامت تک دن چار دیا تے رات کو نہیں پا سکتا انہاں نو میرے مقابلے سے کھڑا کرنا ہے بولو کون نے جنہاں نو میرے مقابلے سے لے ہونا ہے میری صفات مخلوق سے پانا ظالمہ یہ نہیں ہو سکتا وہ بولو مخلوق نو خالق نہ بنا جڑا خالق ہے نا وہ مخلوق نہیں تے جڑی مخلوق ہے جڑا عابد ہے وہ معبود نہیں جڑا ساجد ہے وہ مسجود نہیں جڑا فانی ہے موجود نہیں جڑا داتا ہے وہ دی قبر نہیں جدی قبر ہے وہ داتا نہیں داتا عرش تے کتھے وے اچھی بولو دین والا کتھے وے اتے لین والے تے تو لین والا تھلے لمحہ پایا بولو
وہ دین والا تھلے لما پایا تے لین والے اتنے کھلوتے. اس قوم دی مت نہیں ماری. نہ کریا کر اللہ دی ذات نہ شرک گوارا نہیں. اگلا جمعہ لفظ شرک دے رد ہی ہو رہا ہے. پہ شرک کنوں آندے نے اور شرک دا رد کی ہے. شرک کتنا بڑا گناہ ہے. آئیے ذرا غور کیجئے. نہ کریا کرے میں اللہ پاک فرماندے نے او انسانا میں وہاں. ایک اور جگہ تو منو قرآن یاد آیا. اللہ فرماندے نے کل ارائیتم, ادھر میرے حال ویکھیا جے, ان اخذ اللہ سمعکم و ابصارکم و ختم علی قلوبکم من الہ غیر اللہ یاتیکم بہی. اللہ دن میں تیری کنا دی سنائی کھولواں, ویکھ لے تیری اکھاں دی بینائی کھولواں, تیرے دل دی دھڑکن نو بند کر دیاں. من الہ کیڑا الہی کیڑا دنیا دا خالقی جیڑی میں سنائی کھوئی ہے تیری واپس ہی کرا دے. بولو تیری اکھاں دی بینائی کھوئی ہے واپس کرا دے. تیرے دل دی دھڑکن نو بند کر دیتا ہے. دنیا اندر کڈیالوجی دے سارے ڈاکٹر بلا لے, دلان دے سارے ڈاکٹر کٹھے کر لے, تے سارے بابے تے سارے جننے بھی نے سارے کٹھے کر لے. اللہ نے جیڑی میں دھڑکن بند کر دیتی ہے انہاں نو کہہ چالو کر کے ہی وکھا دین. حضرت زنیرہ رضی اللہ تعالی عنہ, انہاں دی اکھاں نا ابو جہل نے گرم کر کے سلائیاں پھیر دی, فل گرم کر کے نا عدنان بھائی اس پھر اس طرح سلائیاں پھیریاں. ہن گرم سلائی اکھ چ پھرے تے پھر اکھ دا کوئی رہندا. سلائیاں پھیریاں تے بی بی زنیرہ نے چیخ ماری تے آندیاں نے مکے دے کافرو تساں میری دنیا نیر کیتی, اللہ تھوڑی آخرت نیر کر دے. تے نال ابو جہل نے کی کیا, لے میرے لات منات عزا حبل نے تیری اکھاں دی بینائی کھولئی آ, جدے نعرے مارنی انہوں کہہ بینائی واپس دے. ہن چیلنج کیتا نا تے بی بی زنیرہ آندیاں نے اللہ تیرے توحید دے دشمن نے تیری الوہیت ربوبیت نو چیلنج کیتا ہے. تے عرشاں والیا اگے مینوں نہیں سی چاہی دیاں اکھاں تیری توحید دی وجہ تو قربان ہو گئیاں, اللہ ہن مینوں چاہی دیاں نے. فرمایا زنیرہ صبح دا سورج بعد چ چڑھے گا, اکھاں دی بینائی پہلے دے دیاں گا. رب نے پھر دیتی ہے کہ نہیں؟ وہ بولو تے صحیح یار, کون دیندا ہے؟ تے رب نو چھڈ کے جنہاں نو تو پکارنا ہے. آؤ قرآن دا ایک اور مقام سن لو کتے رہ نہ جایا جے. کل ارائیتم پارا 26 ہے. کل ارائیتم ما تدعون من دون اللہ, کل ارائیتم ما تدعون من دون اللہ ارونی ماذا خلقوا من الارض اللہ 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 ام لہم شرک فی السماوات ایتونی بکتاب من قبل ھذا او اثارۃ من علم ان کنتم صادقین. تے اگلی آیت کیا وَمَنْ أَضَلُّ مِمَّنْ يَدْعُو مِن دُونِ اللَّهِ مَن لَّا يَسْتَجِيبُ لَهُ إِلَىٰ يَوْمِ الْقِيَامَةِ وَهُمْ عَن دُعَائِهِمْ غَافِلُونَ. اللہ نے مینوں چھڈ کے جنہاں نو پوجنا ارونی مینوں وکھا انہاں میری زمین تے بنایا کی ہے, لیاؤ وکھاؤ. تو چوانا ہے فلانا بابا کڑیاں دیندا ہے, فلانا بابا بولو بولو ہن کی ہویا جی منڈے دیندا ہے. میں کہا کوئی بابا خسرے دینے والا کوئی نہیں لبیا تو آپ کو تیجی چیز مخلوق بھی تو ہے کہ نہیں کیوں جی. میں ڈیرا غازی خان جلسے تے گیا تو اتنے ایک دربار ہے سخی سرور دا, وہ اتنے نا بیری ہے بڑی وڈی. میں چلو آئے ہاں ویکھنا چاہیے کی ہوندا ہے اتنے. انہاں بیری دے تھلے کپڑے وچھائے, لوکی بیٹھے بیری تھلے. میں یہ کہہ تو بیٹھے نے جی اتو پتا ڈگے کڑی ہوندی ہے بیڑ ڈگے, میں جے نیری آ جے ٹان کٹھا ہی ڈگ پے پھر خسرا وڈ تے پیا.
دیکھو نا قوم دی مت ماری ہے، پیٹ ڈگے منڈا ہوندا ہے تے پتہ ڈگے، اللہ آندے نے نہ کر ایویں نہ کریا کر، یہب لمن یشاء اناسا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذَّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا۔ نریاں بچیاں دیندا کون؟ نرے بیٹے دیندا کون؟ رلوی بارش پاندا کون؟ بولو بھی تے جے کچھ بھی نہیں دیندا۔ حکیمہ دا معنی کی ہے؟ حکیمہ دا اصل معنی ہے وے خامد بھی چنگا پلا ہے، بیوی بھی چنگی پلی ہے، رپورٹاں دوہاں دیاں ٹھیک نے، اولاد کو نہیں۔ اے رب چاہے دین تے آئے اور پیدا کرن تے آئے تے آدم نو بغیر ماں باپ تو ہی پیدا کر چھڑے، آپ پیدا کرن تے آئے بغیر باپ تو عیسیٰ نو پیدا کر چھڑے، تے اگر دین تے آئے تے نبی زکریا نو 120 سال دی عمر چی دے چھڑے، تے نہ دے وے تے جوانی چ نہ دے وے، انہوں کون پوچھن والا ہے؟ بیبیو تسی بھی درباراں تے جا کے بی بی اولاد نہیں ہوندی، اوتھے فلانے دربار تے لون چاڑ، فلانے دربار تے مانجا پھیر، فلانے دربار تے تاگے بن، فلانے دربار تے بکرا تے، فلانی دربار تے دیکھ دے، فلانی دربار تے اچھارا چاڑ، اتو آواز ہوندی ہے بی بی تو دربار تے مانجا پھیر، میں تیرے نامہ اعمال تے مانجا پھیر چلا۔ ہر چیز معاف ہی، شرک معاف نہیں۔ قرآن کہہ رہا ہے اللہ نے مینوں بخاؤ انہاں بنایا کی ہے، مینوں بھی بخاؤ نا، آخر میں تھوڑا رب ہاں، بخاؤ میرے ہم پلہ چوں بناندے ہو، انہاں نوں کہو بنایا کی ہے؟ تے قرآن کہندا پیا اللہ میں تیرے قرآن تو لکھ وار قربان جاواں، اللہ آندے نے ایتونی بکتاب من قبل ھذا، مشرکو لیاؤ دلیل کو بخاؤ تے صحیح نا۔ تے اگلی آیت جڑی ہے اس تو اگے او اثارت من علم ان کنتم صادقین، تے اگلی آیت کی اللہ میں تیرے قرآن دے ایک حرف تو لکھا جانا ہون تے واردیا حق ادا نہیں ہوندا۔ رب کبریا دی قسم ممبر تے کھڑا قرآن ہاتھ چے کدی قرآن دا تو ترجمہ پڑھے رب دی ذات تے شرک نہ کرے۔ ساڈے پاکستان چ شرک کیوں زیادہ ہے؟ سانو قرآن دا ترجمہ ہی نہیں آوندا، تے جے ہی آنے ترجمہ پڑھو، اگلے دن میں کہا قرآن دا ایک مولوی نال ہی دا کلپ آ گیا، انہوں نے کہا یوسف پسروری کہن دیا جھوٹ بولتا ہے، پہ قرآن دا ترجمہ کلے نہ پڑھیا جے گمراہ ہو جو گے۔ کیوں جی؟ قرآن مشکل پڑھا ہے۔ میں کیا قرآن کہندا وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ فَهَلْ مِن مُدَّكِرٍ، قرآن دے کہندا میں آسان ہاں، مولوی تو آنا مشکل ہے، یہ کنا کو مشکل ہے؟ یعنی لوکاں نو ترجمے والے پاسے نہیں ہون دیندے، کیوں؟ انہوں نے پتا ہے یہ نہ بھابی ہو جانا پھر سانو توڑی ونڈا کینے پانا ہے؟ ساڈی تو روٹی ہونا چیر چلتی ہے نا جنہ چیر انہاں نو قرآن دا ترجمہ نہیں آوندا۔ رب کبریا دی قسم کھا کے کہنا، رب محمد دی قسمیں ایک پارا قرآن دا ترجمے نہ پڑھ جا، اگر تو مشرک رہ جائے مینوں پھڑ دی۔ قرآن دی اگلی آیت ویکھنا، اللہ دے نے وَمَنْ أَضَلُّ مِمَّن يَدْعُو مِن دُونِ اللَّهِ، او دے نو وڈا گمراہ کیڑا ہے؟ مَن لَا يَسْتَجِيبُ لَهُ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ، کیویں آنا انظر حالنا یا رسول اللہ، تیرا کھاواں تیرے گیت گاواں یا رسول اللہ، کیویں کہنا ہے امداد کن امداد کن از دین و دنیا شاد کن یا شیخ عبد القادرہ، کیویں یا علی مدد دے نعرے مارنا ہے۔ قرآن آندا ہے مَن لَا يَسْتَجِيبُ لَهُ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ، او دے نو وڈا کیڑا ہے جیڑا انہاں قبراں والیاں نو پکار دینے تے جیڑے قیامت تک جواب دے سکدے ہی نہیں۔ وَهُمْ عَنْ دُعَائِهِمْ غَافِلُونَ، تیری دعا تو ایک قبراں والے فارغ نے، بالکل ہی وہ سن دے نہیں، نہ جواب دے سکتے نے۔ تے دوجے مقام تے کی گیا ہے ما یملکون من قطمیر، کھجور دی گٹک دے اندر ایک پتلا جہا دھاگا ہوندا ہے تے کھجور دے اوتے ایک پتلی جی جھلی ہوندی ہے، کھجور کھان تو بعد ویکھیا جے اس جھلی تے دھاگے نو عربی چ قطمیر کیا جاندا ہے۔ رب آندا مینوں چھڈ کے جنہاں دے ناں دیاں دودھاں دیاں سبیلاں لانے
چالنا ہے, بکرے دینا ہے, چھترے دینا ہے, چولاں دیاں دیگاں دینا ہے, چھولے دینا ہے, مکھانے دینا ہے, چڑھاوے چالنا ہے. ایک کھجور دی گٹک دے اندر دھاگے تے چھلکے دے بھی مالک نہیں. تے تینوں 5 کلو دا منڈا کتھوں دین گے؟ تو ایویں انا للا ککڑ بولو بھی یار کی ہویا یہ دے سکتے نہیں. اللہ نے 4 چیزاں بندے تے حرام کیتیاں نے. کنیاں؟ انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل بہ لغیر اللہ. یہ دوجے پارے چ بھی آیت آئی ہے, پھر 6ویں پارے چاہیے, پھر 14ویں پارے چاہیے. اللہ آندے نے دنیا والیوں میں 4 چیزاں حرام کیتیاں نے. تیرے تے مردار حرام ہے, خون حرام ہے, خنزیر دا گوشت حرام ہے, تے ادھروں اللہ دے غیر اللہ دے نا دی چیز بھی حرام ہے. یہ ہن پئیاں نے, خنزیر دا گوشت بھی پیا ہے تے غیر اللہ دے نا دی کھیر بھی پئی ہے. محدثین آندے نے اگر بندہ مرن تے پہنچیا ہے نا, یہ جان نہیں بچنی, جان بچان واسطے خنزیر دا گوشت کھا لے, غیر اللہ دے نا دی کوئی چیز نہ کھائی. یعنی غیر اللہ دے نا دی چیز خنزیر دے گوشت نالوں بھی پیڑی ہے. تے ہن ویکھ لے درباراں تے کی ہو رہا ہے. اللہ میں تیرے قرآن تو قربان جاواں, ان تدعوہم لا یسمعوا دعاءکم ولو سمعوا ما استجابوا لکم یوم القیامہ. جدوں تسی انہاں قبراں والیاں نو پکار دے ہو, یہ تہاڈیاں پکاراں سن دے نہیں, اگر سن لین تے قیامت تک جواب دے سکدے نہیں. تے اگلی گل کیڑی ہے؟ یکفرون بشرککم, اے جڑا تسی شرک کردے ہو پے قیامت نو انہاں بابیاں نے انکار کر دینا ہے. اللہ نے پوچھنا ہے حضرت علی اجویری تو ہاں کیا سی مینوں داتا آکھو, پیر عبد القادر جیلانی نو بھی پوچھنا ہے کہ تو ہی کیا سی مینوں غوث اعظم آکھو, وہ بولو تے صحیح. اللہ نے پوچھنا ہے تسی آکھیا سی دودھاں دیاں سبیلاں لاؤ, تسی کیا سی بکرے چھترے دیو, تسی کیا سی ساڈیاں قبراں نو عرس کراؤ, میلے کراؤ, تسی کیا سی ساڈیاں قبراں نو غسل دیو, ساڈیاں قبراں دا طواف کرو, ساڈیاں قبراں تے بھنڈارے تقسیم کرو. تسی آکھیا سی یکفرون بشرککم, اے سارے بابے تیرے شرک تو انکار کر دین گے. انہاں کہنا بھی آسان نہیں سی, آکھیا آپ ہی لگے رہے. یہ ہن قرآن ہے تے رحمان دا قرآن. تے اگلی آیت کی ہے, یا ایھا الناس انتم الفقراء الی اللہ. الناس دے وچ اشارے ہی شامل نے. الناس پیر عبد القادر جیلانی شامل نہیں, بولو یار. الناس حضرت علی حجویری شامل نہیں, الناس سخی سرور نہیں شامل, الناس بابا فرید نہیں شامل. میں ایک سوال کرنا ممبر تے چڑھ کے تھوڑے سارے کولوں, جدو عبد القادر جیلانی صاحب رحمہ اللہ پیدا نہیں ہوئے ادو غوث اعظم کون سی؟ جدو حضرت علی حجویری ماں دے پیٹ سی ادو داتا کون سی؟ تو جو آنا بہاول حق میرا بیڑا حق. اینا سیلاب آیا ہے, پنڈا دے پنڈ روڑ کے لے گیا ہے, دربار بھی کئی بابیاں دے روڑ گئے. وہ کہ بیڑا کیوں نہیں تھوڑا تکیا؟ معین الدین چشتی پار لگا دے. ہاں دینے کہ نہیں؟ ایک نبی ہے جڑا مچھی دے پیڑ چ ہے تے مچھی سمندراں دیاں تہواں چ تھلے لے گئی. جیل بھی ایسی ہے جدی بوا باری کوئی نہیں تے سفارشی بھی کوئی نہیں. اوتھے نبی یونس نے کنوں کیا, میں یا بہاولا کہ میرا بیڑا تک, معین الدین چشتی پار لگا دے. قرآن آندا ہے وَظَنُّونَ اِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ, ادھر میرے وال دیکھو, میرے وال, اللہ الہ الا انت سبحانک. اللہ کوئی وکیل نہیں, اللہ کوئی دلیل نہیں, کوئی جج نہیں, کوئی ضمانتی,
کوئی ملاقاتی نہیں. اللہ جیل بھی ایسی ہے, بوا بھی کوئی نہیں تے باری بھی کوئی نہیں. اللہ میرے تو نیوا کوئی نہیں, تیرے نالوں اونچا کوئی نہیں. جتھے پھنس گیا نا یہ تو ہی کرنا ہے. رب کبریا دی قسم کھا کے کہنا, زمین دی دھرتی تے رب دی نظر چ جنہ مشرک لئی نے نا, کہ روئے زمین تے اتنا بڑا گناہگار اور کوئی نہیں. رب نو سب تو زیادہ غصہ ہوندا ہے تے مشرک تے ہوندا ہے. تے میں صدقے جاواں اللہ تیرے صبر تو, سانو تے ٹگے دا شریک وارا نہیں کھاندا, تے تیری زمین تے لوگ دربار بنا کے تیرے نال شرک کر رہے نے, تو عرشاں تے بیٹھ کے ویکھ رہا. اللہ اللہ حق اللہ. بات آخری لمحات دے اندر پہنچاواں, کون رب ہے؟ اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء. ادھر میرے نال دیکھو, وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین. ادھر ہو والحیو, او جیوے جیوے نت جیوے, ہو والحیو لا الہ, پھر لا الہ, لا الہ الا ہوا الحمد لا الہ الا ہوا یحیی و یمیت. اللہ میں تیرے قرآن تو قربان جاواں, فدوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین. اے ویکھ لے آسماناں دا لینٹر پان والا کون ہے؟ بولیا جناب. ساڈے مرکز دے 4-5 لینٹر پے نے, وچ بین بڑے بڑے تگڑے نے, تھلے تھم بھی بڑے نے, ستون بھی بڑے پائے نے. اللہ دا 7 منزلہ لینٹر ہے, انہیں وچ دیوار بھی کوئی نہیں بنائی, بین بھی کوئی نہیں پایا, تھلے تھم بھی کوئی نہیں بنایا, جمال کمال والے دا گاڈر بھی نہیں پایا. اب دیکھ لے اس چھت دی لمبائی چوڑائی دا انجینئر دسے گا, اے دی لمبائی ہی نہیں ہے, چوڑائی ہی نہیں ہے. اللہ نے جیڑا میں لینٹر پائے دی لمبائی چوڑائی تے دس کی نہیں ہے. تا دنیا دے جڑے بابے نے نا, آئی ہے مشکل کشا دے میں حاجت روا, کہ بابے نو کہو سانو کپڑے دا تمبو ہی بغیر باساں نو کھلار کے بخا دے. بولو بس بس. تے پھر اے تھلے سیلنگ ہوئی ہے نا, وچ بلب لگے بڑے بڑے خوبصورت. آنے مولوی جی پیسے لگ گئے نے پر کمال ہو گئی. اللہ نے نیری کو پرات ہوئے تے مکان دی چھت تے لمحہ پیا ہوئے تے کدی میری سیلنگ والی بھی ویکھیا کرنا. اتنے بھی کتنے 100 وار دا بلب ہے, کتنے 200 وار دا بلب, کتنے 1000 وار دا بلب. جڑا چند ہے زمین دی گلائی دے برابر ہے, جڑا چند ہے تے چند نالوں 166 گنا بڑا سورج ہے, تے سورج تو بڑے بڑے سیارے بھی ہیں. صرف سورج ہی بڑا نہیں, آسمان دی ایک کہکشاں ہے. اللہ نے میرے بندے یہ تاریاں دے بلند دا کدی تیرے کو بل نہیں لیا, کدی دیتا جی؟ بولو. آپ پچھلے دنوں جنیاں بارشاں ہوئی جی بل دیتا ہے دسو؟ بول دے نہیں. پانی دے برسن دا بل لیندا ہے, جڑے دیندے ہو چپ کرو, باقی تے بولو. ہاں ہوا دے چلن دا بل لیندا ہے, ایتھے ایک پکھا چلانا مہینے بعد بل آوندا ہے, موٹر چلانا بل آوندا ہے, بلب بالنا بل آوندا ہے. مولوی جی میں تے ایک پکھا ہی چلایا تے 20,000 ایویں آ گیا, چلانا تے میں ایک پکھا ہی ہوں. تے اللہ آندے نے میں سارا کچھ تینوں منہ چ دے چھڑیا میرے بندیا. اگر بل دین دا چاہی نا, اوتھے وضو کر تے اپنی پیشانی میرے قدماں چ رکھ دے, میں سارے بل رب خود ہی ادا کر لواں گا. یہ سارا کچھ تے تیرے ایک سجدے دی مار ہے. تو آ تے صحیح نا, میرے کو آوندا کیوں نہیں, میرے سامنے جھکدا کیوں نہیں؟ فرمایا میں آسمانہ دا لینٹر پایا, تے لینٹر کڈا موٹا ہے, ساڈا لینٹر کڈا موٹا ہوندا ہے؟ بولو 6 انچ کے 7 انچ 6 انچ. تے رب دا جڑا لینٹر ہے نا وہ ایڈا موٹا ہے, لینٹر دا موٹاپا بھی 500 سال دا ہے, تے لینٹر تو دوجے لینٹر دا وایا بھی 500 سال دا ہے. ذرا غور کرو. اب مشرکو, اب بے ایمانو, تھانو رات نہ شرک کر لگیا ڈر نہیں آؤں؟
کس ہستی دے خلاف؟ بابے نو تو مخلوق نو جوڑ دیو، فلانا بابا اے کردا ہے، فلانا بابا اے کردا، بابے ہی تقسیم کر چھڑے نے۔ آئیے کیویں تارے آندے اللہ نے نگینے جڑے نے، ویکھتے سہی کیویں آسمان کھڑے نے، تھما تھما نہ کوئی دتے تھلے پول نے، سارے اختیار میرے اللہ کول نے۔ بولو کدے کول نے؟ تیاں دے پوت دے اس دی رضا، کچھ بھی نہ دے انہوں کون پوچھے گا، پاویں لاکھ ہنجواں دے موتی رول نے، سارے اختیار میرے اللہ کول نے۔ چیڑی تے ممولے بھی شنگارے رب نے، موراں اتے رنگ کیویں چاڑے رب نے، کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے، سارے اختیار میرے اللہ کول نے۔ اوے رب ویکھو کر ہے کمال چھڈیا، پانی اتے اللہ اللہ رب ویکھو کر ہے کمال چھڈیا، پانی تے زمین نو کھلار چھڈیا، بدلاں چو کڈے پانی تھول رول رول نے، سارے اختیار میرے اللہ کول نے۔ اللہ اللہ اللہ، او بندیا تو رب نالو ناتا توڑیا، جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا، ماں دے شکم جو تیرے جوڑ جوڑے تے تیری ماں نو بھی خوراک نہیں ہے۔ وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ۔ اللہ اکبر۔ ایک اور قرآن دا مقام سناؤ۔ هو الذی خلقکم من تراب ثم من نطفة ثم من علقة ثم یخرجکم طفلا ثم لتبلغوا اشدکم ثم لتکونوا شیوخا۔ ایک اور مقام، هل اتی علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا۔ ایک اور مقام، یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک۔ ایک اور مقام، والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ ٹائم مک جے توحید تے قرآن نہ مکے۔ رب کون ہی؟ ماں دے شکم چ تیری میری سونی شکل کنے بنائی؟ بغیر ہاتھ لان تو۔ اللہ نے پوری کائنات نو بنایا تے کن کن کہہ کے، کن کن ہو جا فیکون ہو گیا، کن کن کہہ۔ زمینہ آسمانہ نو بنایا تے انسانہ تیری واری آئی خلق تو بھی یدیا، تینوں میں قدرت دے ہتھاں نہ گن گن کے بنایا۔ ماں دے شکم چ میں تیرا نک لایا اتھے لومبا نہیں لگیاں کہ خراد لگے نہیں جتھے نک تے کن کھڑے جان ڈے۔ 360 جوڑ جوڑے، تیری ماں نو خراک بھی نہیں آیا۔ خدا نہ کرے کوئی جوڑ ٹوٹ جائے تے ڈاکٹر کی آندے نے 10 مہینے اور پلسٹر نہ لائی تے بعد پوچھاندا وہ گل نہیں رہی جڑی پہلو سی۔ یہ جویں دے جوڑ تیرے رب نے جوڑے نے کوئی جوڑ سکدا ہی؟ ہائے ہائے ہائے۔ تے ہاتھ کنے بنائے نے؟ بولو بھی۔ پیر کنے بنائے نے؟ ہائے اکھان رب نے بنائیاں نے تے وینا گہرا نو ہے۔ ہاتھ رب نے بنائے نے تے منگنا گہرا کوئی بول دے نہیں۔ کان رب نے بنائے نے تے موسیقی کرنا نہ سننا۔ زبان اللہ نے بنائی ہے تے گن گہرا دے گانا ہے۔ اور پیشانی رب نے بنائی ہے تے چکانا گہرا کیویں؟ ہر چیز تیرے بدن تے ڈبل لگی ہے، کان 2، اکھاں 2، ہاتھ پیر تے سر۔ یہ سر کیوں ایک ہے؟ اور تیرا سر بھی ایک ہے تے جکان واسطے میرا در بھی ایک ہے۔ ایک سر ایک در تے جھکدا سونا لگدا ہے، یہ در در تے جھکدا سونا نہیں لگدا۔ دنیا چ ایک نماز ایسی بھی ہے جدے رکوع سجدہ نہیں، وہ کیڑی ہے؟
بولو جنازہ ہے، جنازہ بریلوی پڑھدا ہے رکوع نہیں کردا سجدہ نہیں کردا، بھابی پڑھدا ہے رکوع نہیں کردا سجدہ نہیں کردا، جو بندی پڑھدا ہے رکوع جنازے چ نہیں کردا سجدہ نہیں کردا، شیعہ پڑھدا ہے رکوع تے سجدہ نہیں کردا، کیوں نہیں کردا؟ اگے میت ہے، میت نبی دی ہوئے، صحابی دی ہوئے، بابے علی حجویری دی ہوئے، بابے فرید دی ہوئے، پیر عبد القادر جیلانی دی ہوئے، جا بہاؤالدین زکریا دی ہوئے، اور جدو لاہوریا میت 4 فٹ تاں ہے ادو رکوع سجدہ نہیں، جدو 4 فٹ ٹھاں ہے پھر رکوع تے سجدہ کیوں کرنا ہے؟ کو سمجھ آن دئی جے؟ اس واسطے سجدہ کنوں پھبدا ہے؟ بولو بولو، سجدہ کنوں سجدہ ہے؟ اللہ کلے نو پھبدا ہے۔ صحابی کہن لگے محبوب جی اسی فلانے علاقے گئے ساں، اوتھے لوگ اپنے بادشاہاں نو سجدے کردے نے تے سانو اجازت دیو ہی تھانو بھی سجدہ کریے۔ آقا فرماندے نے اگر روئے زمین تے میں آرڈر دیندا تے عورت نو کہندا اپنے رب نو اپنے خامد نو سجدہ کر۔ اس واسطے سجدے دیاں 2 قسماں نے، ایک سجدہ تعظیم سمجھ کے کیتا جاندا ہے، جویں حضرت یوسف علیہ السلام دی شریعت جیسی تعظیمن سجدہ نبی دی شریعت آئی، ایتھے تعظیم سمجھ کے سجدہ کرنا حرام ہے، عبادت سمجھ کے سجدہ کرنا شرک ہے۔ سجدے دیاں روئے زمین تے 2 ہی قسماں نے۔ اس واسطے سجدہ کنوں کرنا ہے؟ بولو بولو، اللہ کلے نو کرنا ہے۔ اگے آئیے نا میں بات مکاواں، ثم صورکم، اے سونی شکل بنان تو بعد تے ماں دے شکم چ روٹی کنے دتی ہے؟ کتھوں دی؟ بولو اوے ڈاک کتھوں چلائی ہے؟ تے ماں دے شکم چو ڈائریکٹ ہی چلائی ہے، ڈائریکٹ۔ اللہ منہ را کیوں نہیں دتی؟ فرمایا خون نپاک سی تے منہ تیرا پاک سی، میں 9 مہینے نپاک خون تیرے پاک منہ دے نیڑے نہیں آؤں دیتا۔ تو اجے بھی نہ انہوں سمجھے، اگر بچے دے منہ چ خون چلا جائے نا جڑا خوراک بنیا ماں دے پیٹ چ، 9 مہینے تک تو ماں دا خون چوسیا ہے، یہ حساب لا لا 9 مہینے تک۔ تے ماں دی ہندیر کوٹری دے اندر رزق دین والا کون ہے؟ اللہ۔ تے جدو دنیا تے آیا ایتھوں ہے نار کٹی گئی، یہ رستہ ہو گیا بند، تے اللہ نے چل ایک بند ہو گئی ہن دوجا شروع ہو گیا۔ کتھوں دی؟ علم نجعل لہ عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین۔ او میرے بندے میں تینوں ہونٹ دیتے نے، زبان دیتی ہے، ماں دی چھاتی نو موج پا کے بھلاں دی پی تو دے دے دودھ اسی عطا کر دیاں گے۔ اے دنیا چایا ماں دی ہدیر کوٹری چوں، ہتھوں بھی کھالی تے پیروں بھی، لکوں بھی ننگا تے گلوں بھی۔ جدو ماں دی ہندیر کوٹری چو دنیا تے آیا ہے، لکوں گلوں ننگا تے ہتھوں پیروں خالی، تے قبر دی ہندیر کوٹری چ جانا ہی ہتھوں پیروں خالی تے لکوں گلوں تے نیر گالا چکے ہی۔ بولو ہن کی ہو گیا جے؟ نیر گالا چکیا جے، نہ کسی دے پلاٹ چھڑ دیو، نہ کسی دے مکان چھڑ دیو، نہ دکان چھڑ دیو۔ یتیماں دے حق بھی ماری جانا ہے، نال کھڑنا ہی کچھ۔ بولو بھی نال کوئی چیز نہیں جانی۔ اس واسطے تے میں کہنا چاہنا وا، بات لمبی ہو گئی، آئیے ذرا غور کیجئے نا۔ اور رب العالمین نے کلی شرک بدت دی چھوڑ میاں، دل نال خدا دے جوڑ میاں، منہ مشرکاں والوں موڑ میاں۔ پڑھو لا الہ، پڑھ لو لا الہ۔ تے گل سننا ہے، اس جگ تے کسے نہ رہنا ہے، آخر زندہ قبری پینا ہے، اے انت منارہ ٹہنا ہے۔ پڑھو لا الہ الا اللہ۔ سدا باغ نہ بلبل مور میاں، سدا نہیں جوانی زور میاں، سدا مست الست نہ توڑ میاں۔ کہو لا الہ الا اللہ۔ اے چلو چلی دا ڈیرا اے جوگی والا پھر آئے، اے گھر نہ تیرا تے نہ
میرا اے کہو لا الہ الا اللہ، تیرے کول پیارے رون گے، رو رو ہنجو ہار پرون گے، سب دور تیرے تو ہون گے، کہو لا الہ الا اللہ۔ دنیا تے آیا ہے اے ویکھ لے زبان چھاتی مونج پا کے اللہ دے نے جدو آیا تے 1.5 گٹھا ہی آیا، بھاویں کو پیر ہے آندا یہ بھی 1.5 گٹھا ہی آیا، کوئی وزیر اعظم وزیر اعلیٰ بھی گل لکوٹ ہی بنے۔ اللہ آندے نے بولن جوگا نہیں، زبان ہے پر بول دی نہیں، ہاتھ ہے نے پھڑ دے، کان ہے نے سن دے، اکھاں ہے نے پہچان کو نہیں، پیر ہے نے چل دے کو نہیں۔ اللہ آندے نے چل بولن جوگا نہیں نا تے رو تو پے تے اسی روٹی دا انتظام کر دیاں گے۔ بچہ روندا ہے پتہ نہیں لگدا ماں نوں بھوک لگی ہے، او بولو تے صحیح۔ تے ایک دن ماں دا دودھ پیندیاں پیندیاں نے نکی جی دندی وڈی تے ماں نے اتوں ہی چھڈی، بولتے نہیں تے کول ابا حضور بیٹھا سی، بے زبان نو کیوں مارن نہیں؟ آندی بے زبان تے آدے دندیاں وڈن لگ پیا، پیچھے کر کے ویکھیا نا تے 2 نکیاں نکیاں دندیاں اوتے تے 2 تھلے تے اتوں ہن آواز آئی اتوں۔ چل جدو دند نہیں سن تیری چھاتی ہن دند آ گئے جی آ گئے۔ فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ اَنَّا سَبَبْنَا الْمَاءَ صَبًّا ثُمَّ شَقَقْنَا الْأَرْضَ شَقًّا فَأَنبَتْنَا فِيهَا حَبًّا وَعِنَبًا وَقَضْبًا وَزَيْتُونًا وَنَخْلًا وَحَدَائِقَ غُلْبًا وَفَاكِهَةً وَأَبًّا۔ ترجمہ کیے سبحان شانہ تیریاں، ترجمہ سن لو، ترجمہ گل مکاواں، سبحان شانہ تیریاں، کتے کاٹھے سی اوری بیریاں، خربوزیاں دیاں ٹیریاں، اوے گنے نال گنڈیریاں، کدرے ہدوانے نی لال سو سبحانہ، کتے گائیاں میاں کر دیاں، دودھاں دے پانڈے پر دیاں، وچ 12 ہرنیاں چر دیاں، کئی جمدیاں کئی مردیاں، اور ڈنگر ہزاراں سو بسو سبحانہ سبحانہ، کتے مورا پہلا پائیاں نے، کتے بلبلا چہکائیاں نے، کوئلہ ککاراں لائیاں نے، سب گاون تینوں سائیاں نے، کتے کگی آکھے ہو بہو، کتے کنک چھولے کھاننو، کتے امب نالے جامنو، کتے انگور من پر چاننو، ریشمی کپاہن ڈاننو، کس کس تو ہواں سرخرو سبحانہ۔ وہ چیز بول دیجئے، کتے سبزیاں ترکاریاں، دعائی نے بوٹی ساریاں، بولو اے تیریاں نے گلکاریاں، کتے باغی پھل کیاریاں، کوئی سرخرو کوئی زردرو، سبحان اگے واری آگئی تیری میری، کتے سب تھی بہتر آدمی، کل خلق کر دیا خادمی، کتے جو لویں کتے کو لویں، کتے بچیاں کو کھو کے چو لویں، تیرے اگے سکدئی کون کو، کوئی چیز بول دیجئے بولو۔ اس واسطے پوری کائنات دا پیدا کرنے والا کون ہے؟ بولو رابے نویاں دینے، جڑا کائنات دے اندر ہر جگہ تیری رزق پہنچا رہا ہے۔ اب ویکھو نا کدی آنڈا ویکھیا جی، آنڈا آنڈے چ کنیاں چیزاں نے؟ 2 نے، ایک سفیدی تے ایک مکس ہے کہ الگ نے۔ آنڈے نو لوڈ کریدا ہلیا لایا پھر ہلیا، چھاپر چ پا کے اندر ہلاندا رہیا، اتوں آواز آؤندی ہے میری ربوبیت ویکھ۔ آنڈے نو اینا ہلایا میں دی سفیدی تے زردی نو آپس چ مکس نہیں ہون دیتا، تے جے آنڈے دی سفیدی زردی مکس ہو جائے انہوں کیا نیا آنڈا گندا ہے، جویں مشرک گندا ہے، تو انہوں کتھے سننے گندی نالی چ گندی ٹوکری چ۔ تے اللہ نے توحید دی سفیدی چ شرک دی زردی مکس کر کے نہ ہی، نہیں تے تینوں گندا انڈا سمجھ کے جہنم دی ٹوکری چ وگا دیاں۔ تے آنڈے چ چوزا کون پیدا کردا ہے؟ بولو ساری دنیا اللہ پاک بنائیے، سانجی ہور شریک نسانی کائیے، مرگی دے وچ آنڈا نہ روشن دان اس دا، روزی پہ دیندہ ایک نگران اس دا، کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے،
बाहर निकलिया चू चू करदा बच्चा है, बिल्ली नू वेख के मां वल भजदा नसदा है। आ गया दुश्मन मां नू दसदा है, सज्जन दुश्मन दी इनू किन्ने गल समझाई है। सारी दुनिया अल्लाह बोलो। आंडे की जी सफेदी का चूजा पैदा होता, सफेदी का जी जर्दी अल्लाह आंडे के अंदर उस चूजे की खुराक बना दे। अल्लाह ने चूचा बाहर आवे, चूजा आंदा बारी को नहीं, बुआ को नहीं, छैनी को नहीं, थौड़ा को नहीं। अल्लाह आवा किवें? अल्लाह ने तेरी छैनी दी अंदरों मार सो, वो छिलड़ अंदरों ठूंगा मारदा, छिलड़ टुट गई, चूजा बाहर आ गया, मां ने चुगन दिया। ये लाहौर के किसी प्राइमरी स्कूल भी नहीं पढ़िया, कुत्ते बिल्ले नूं वेंदा ते भज के मां दे परां च लुक जांदा है। रब नूं छड्ड के गैरां नूं मुश्किल कुशा कहण वालिया, मैनूं ये ते दस ना, आंडे की सफेदी ते जर्दी नूं किने अलग रखिया? सफेदी का चूजा बना के जर्दी खुराक किने बनाया? किने बनाया? अल्लाह ने। ठूंगे मारन दी जाचा किने दसियां? ऐ जे अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन, है जे रब्बुल आलमीन, इनू रब आंदे ने। मां दे पेट दी पैकिंग पुप हनेरे ने, किवें जोड़ पे जुड़दे सोने बंदिया तेरे ने। कारीगर किवें ए गोशत हड्डियां जोड़दा ए, बंद कमरे दे विच मटीरियल लोड़दा ए। पिछा मार खा झाती वेख औकात अपनी, 9 महीने वाली लम्मी रात अपनी। पानी दा एक कतरा बस गल समझाई ए, सारी दुनिया अल्लाह पाक बनाई है। चल हुण जरा वेख मज्जां गावां नूं, गोबर पेशाब खून ते ओना थावां नूं। खून पेशाब दियां अंदर नहरां ने, काले थणा विचों निकलियां चिट्टियां धारां ने। मक्खन दुध मलाइयां बंदिया रजना है, जदों बुलाए मालिक कंड कर भजना है। ओ गनी असी मंगते सारे शक न काईए, सारी दुनिया। माई थले कट्टा छड़िया, उन्हें 2 मुंह मारे, उन्हें पूरा दोधी हवाने चलाया। किदे वास्ते? बंदे वास्ते नहीं, बंदे मुंह थन पाओ किन्ना को लांदी है? कट्टे वास्ते। जिहदे वास्ते लाया उन्होंने मियाँ फड़ के खिंचा मुंह तो, जाके मझ अगे बन दिता। मझ उन्हें चुमदी है, नाले चढ़ी, नाले पुत्र चुम कर, साडे नाल एवें होनी। आप बाल्टी फड़ के थले बह गया, उन्हें कहा मेरा काला तो मेरे अगे बजा, चिट्टा कितों बह गया? इन्हें थन फड़िया, मारी धार सीधी उहदे मूँह च। उत्तों आवाज़ आई, तुहाडे मां पुत्रा ने होई ज्यादती है, पर हुण पूछल भी नहीं हिलानी ते लत्त भी नहीं हिलानी। बर्तन फड़ के थले बैठे लग्या धोन। अल्लाह ने मेरी रबूबियत वेख, इनू रब आंदे। हवाना दुध ना फुल, प्रैशर बड़ा, थले मैं 4 बोतलां फिट कीतियां। उन्होंने बोतलों का मुँह भी ठा है तो मैं ढक्कन भी को नहीं लाया, पर मेरी रबूबियत वेख, मैं कभी एक कतरा भी जमीन ते डिगण नहीं हो दिता। हुण लग्या चोण, जिवें कैमरा फिट है, उत्तों मिंबई ने फरसिम वादामिन लाबानन खालिसन शाए गलिश। एक पासे गोबर दी नाली, पेशाब दी नाली, खून दियां नालियां, दरम्यान च दुध दी नाली। अल्लाह ने मेरी रबूबियत वेख, मैं कभी दुध च गोबर मिक्स नहीं होने दिता, कभी पेशाब दी छिट खून का कतरा मिक्स नहीं होने दिता। लाबानन खालिसन, खालस दुध मैं देना ते सबीला गैरुल्लाह दे नां दियां लाण दे हैं। बोलते नहीं। खालस दुध मैं देना ते खीरा गैरुल्लाह दे नां दियां पका के वंडन दे हैं। लाबानन खालिसन, खालस होई है जिहड़ा मझ दे थणां चों निकलिया। ਇਹਦੇ अंदर मसीत ਦੀਆਂ टूटियां का पानी पा खालस नहीं, नहर का पा खालस नहीं, ड्यू मरिंडा पा खालस नहीं। खालस तो 2 ही है, जरा मझ के थना चो डायरैक्ट निकलिया है, ते दीन खालस हो ही है जरा मुहम्मद की ज़बाने नबूवत चो डायरैक्ट निकलिया है। पट्ठियां दे विच दुध मशीनां लगियां ने, काले थना विच वेखो धारा बगियां ने। दुध विच दही ते दही विच थिंदा है, मर जाना ही मालिक जिंदा है। ढिड्डां दे विच भांडे रखे होए ने, मुर्गी दे विच आंडे रखे होए ने। किते बनदा पिया बंदा, किते बनदा पिया परिंदा है। मर जाना ही मालिक